الرحمن الرحيم ما جعل الله لرجل من قلبين في جوفه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، اللہ رب العزت نے دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اپنے گھر دے اندر سانو مل بیٹھن دی توفیق نصیب فرمائی ہے. الحمدللہ. کسی دی ذاتیات، ضد، دشمنی یا مخالفت نو سامنے رکھ کے کچھ بیان کرنا اے میرا مزاج نہیں. میں جو کچھ عرض کرنا ہے اس نیت نال کرنا ہے کہ اللہ راضی ہو گئے. تو سارے دوستاں دی خدمت بھی گزارش ہے، جتنی دیر بھی تساں احباب میرا درد دل سنو تو سنن دے دوران دل وچ ارادہ ایو رکھنا ہے کہ سارے سنن دا مقصد ہے اللہ تو سارے تے راضی ہو جا. چار طریقہ نال اللہ کریم نے قرآن پاک وچ مسئلہ سمجھایا ہے. یا تو اللہ کریم نے مسئلہ سمجھایا ہے مثالاں بیان کر کے، مکھی دی مثال، ڈامر دی مثال، اگ دی مثال، پانی دی مثال. یا اللہ کریم نے مسئلہ سمجھایا ہے قسمہ چاہ کے، والعصر میں اللہ نو زمانے دی قسم ہے، زمانہ گواہ ہے، سارے انسان نقصان ہی چاہتے. نقصان تو ہوئے پائی سکتے ہیں جنہ دا عقیدہ درست ہویا، عمل درست ہویا، ایک دوسرے نو حق دے اتے قائم رہن دی تاکید کرے دے رہے، مصیبت آئیاں تو صبر تو کم گدا. تے تریجہ طریقہ ہے اللہ مسئلہ بیان کرے دے دلیلہ سنا کے. میں دعویٰ کراؤں با اس چادر دا مالک میں ہوں، اگر میں دکاندار دی کوئی رسید پیش کراؤں تو وہ دلیل ہو سی جو واقعی چادر میری ہے. یہ بھی ایک انداز مسئلہ سمجھاون دا. تے چوتھا طریقہ ہے کہ اللہ مسئلہ سمجھے دے کس سے بیان کر کے.
سارے جڑے پرانے بزرگ ہن آباؤ اجداد باپ دادا رات کا ٹائم ہویا چوکاں تے کٹھے ہوئے ایک دوسرے نو قصے سنائے ٹائم پاس کرنے واسطے اللہ نے قرآن پاک جی قصے ٹائم پاس کرنے واسطے بیان نہیں کیتے کرنا دی لذت تے چسکے واسطے اللہ نے قصے بیان نہیں فرمایا اللہ فرمایا لقد کان فی قصصہم عبرۃ لأولی الالباب میں نو اللہ ہومن دی قسم اے جڑے قصے تے حالات میں بیان کیتے عقل مند لوگاں واسطے میں بڑا سبق رکھا ہے ایک قصہ چھوٹا جتنا بیان کرنا ہے تے اس قصے وچوں مسئلے کیڑے سمجھ آندے پین اصل وہ مسئلے عرض کرنے سنو قرآن پاک دا انداز کیا ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وجاء رجل من اقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين آیت نمبر 20 سپارہ 20 سورۃ القصص شہر دے پرلے کنارے تو ایک بندہ توڑدا ہویا آیا اللہ کریم دا قرآن پاک دس اس بندے دا نام کیا ہے اللہ کریم نے بندے دا نام نہیں چاہیا قرآن پاک وچ مسئلہ سمجھا چھوڑے میں اللہ نو بندے دے نام نال مطلب نہیں میں اللہ نو بندے دی صفتہ نال پیارے اللہ کری صفت پسند ہوئی فرمایا حضرت موسیٰ علیہ السلام دی خیر خائی واسطے دوڑتا ہوا وہ بندہ آیا اللہ کریم بندے کا دوڑنا اتنا پسند آیا رب العالمین نے قرآن پاک چا بنایا آؤ کہ حضرت موسیٰ علیہ السلام ورد کرن لگا فرعون دے دربار دے سردار بڑے بڑے وزیر تے مشیر توڑے قتل دے منصوبے بڑے دے پین میں توڑا ہمدرداں میرا مشرع ہے اتھوں نکلن دی کار حضرت موسیٰ علیہ السلام نے خیر خواہ بندے دا مشورہ سنن تو بعد قرآن پاک دلن فخرج منہا خائفا حضرت موسیٰ علیہ السلام مصر دے علاقے وچوں نکل پے تے ڈردے ہی وینے اندلی چ ایویں نہ ہوئے پچھو فرعون دے بندے آ کے مینوں پکڑن گھنن یا تارکن آس پاس دیکھتے بھی پہلے ہن فرعون دے بندے پچھو آندے تے نہیں پے ایک مسئلہ تا یہ سمجھ آ گیا اگر حضرت موسیٰ علیہ السلام ہر جاتے حاضر ناظر ہوندے مصری جو نکلن دی کوئی لوڑ نہیں جرا ہر جاتے موجود ہوئے وہ کیویں نکلتا ہوئے نمبر 2 جرا مشکل کشا تے حاجت روا ہوئے وہ کسے تو ڈردا نہیں ہوگا موسیٰ علیہ السلام تے ڈردے ویندے تے نال نال دعا بھی کرے دے ویندے رب نجنی من القوم الظالمین اے میرے پروردگار میرے پالنہار میری ضروریات نو پورا کرنے والا اللہ میں موسیٰ علیہ السلام نو ظالم قوم تو بچا کیرے انداز نام دعا منگی نے رب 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 میں تھا دوستانو جملہ سنے نہ ہونا
اگر کسی غیرت مند بندے کو پوچھو تیرے پتر کتنے نوں، بھائی کتنے نوں، اساں جی تواڈے شاگرد کتنے نوں، حضرت تواڈے مرید کتنے نوں، تواڈے دد پوترے کتنے نوں، خوش ہو کے جواب دے سی۔ اگر کہ غیرت مند بندے دے سوال کرو تیرے والد کتنے نوں، جھگڑا ہو مننا ہے، تینوں شرم تے حیا بھی نہیں آیا سوال کرے دے ہوئے۔ قرآن پاک کی دو لفظ بڑے انوکھے ہیں، ایک اب تے دوجا رب۔ اب ابا والد، ہن جملہ خیال نال دوستاں نے سننا ہے، نسب دے حلالیاں واسطے، نسل دے حلالیاں واسطے، جسم دے حلالیاں واسطے اب ہکو ہے تے عقیدے دے حلالیاں واسطے رب ہکو ہے۔ جسم دا حلالی بندہ اب دوجا برداشت نہیں کرے دا، تو عقیدے دا حلالی بندہ رب بھی دوجا برداشت نہیں کرے دا۔ موسیٰ علیہ السلام رب رب کرے دے میں اللہ منو ظالمہ تو بچا۔ قرآن پاک دے الفاظ اللہ فرمائے دے وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ، نکل دے ویلے حضرت موسیٰ علیہ السلام دا رخ مدین دے شہر دے پاسے ہو گیا، تے نال نال عرض بھی کرنے میں دینا عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ۔ میں موسیٰ علیہ السلام دا رستے دا واقف نہ، میں اللہ دی رحمت نال امید اللہ آ میں سیدھے رستے دے چاڑنے سی۔ دوستو جھگڑے دی بات ہی نہیں، حضرت موسیٰ علیہ السلام عالم الغیب ہو گے تا اے کیوں فرماوے نا اللہ آ میں رستہ بھی کھانے سی۔ یہ عالم الغیب ہوئے انہوں رستہ دے بارے پریشان ہون دی لوڑ نہیں ہوں دی۔ ڈاڑی مارا تے ڈہراتی سفر کرے دے مدین دے شہر دے باہر ون پہنچے۔ قرآن پاک دے الفاظ اللہ فرماتے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ۔ مدین دے شہر دے باہر ہی کو کھوئی آجڑیاں دی جماعت کھلوتی آئی، بکریاں نو پانی پلاون والی۔ آجڑی آخ دیو نا، چرواہا چھیڑو آجڑی۔ ڈاڈا بندے رل کے کھوئی چوبوں کا کٹھے دیاں، اتنا پانی تلے آئی تے او ڈاڈا بندے بوکا کڑ کے پانی دا بڑی بکریاں نو پلوے دے کھڑوتے نو۔ اللہ فرمے دے وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ۔ حضرت موسیٰ علیہ السلام نے ویکھے دو نوجوان بچیاں بڑی بکریاں نو پاسے دے لے کے کھڑوتی ہوئیں، آئیاں دے نال نا بکریاں تے سارے حالات، جتھا مرد اتھائی عورت، جتھا غیر محرم بندہ اتھا غیر محرم بی بی، او بکریاں کھلوتی ہوئی ہیں۔ اللہ کریم انہوں دا نا کیا ہے؟ اللہ نے نا نہیں چاہیا قرآن پاک وچ، بلکہ یہ جملہ بھی دوستوں سنے نا پورے قرآن پاک وچ اللہ کہ عورت دا نا نہیں چاہیا، صرف حضرت مریم دا نا ہے۔ تے او بھی اللہ نے عیسائیاں نو سمجھاون واسطے حضرت مریم دا نا چاہیا ہے۔ راواں پارا سورت دا نا سورت التوبہ فرمایا وقالت النصارى المسیح ابن اللہ،
یہ میرے سامنے آیت نمبر 3 کھلی ہوئی ہے. زیارت کرے تاکہ تنوں ویکھن دا اللہ ثواب عطا کرے. کیونکہ 3 چیزاں ایسی ہیں کائنات وچ جنہاں نوں اکھیاں نال ویکھنا بھی عبادت دے ثواب ہے. بیت اللہ شریف نوں اکھاں نال ویکھنا عبادت دے ثواب ہے. اپنے والدین نوں ادب تے احترام دی نظر نال ویکھنا بھی اجر و ثواب ہے. تے رب العالمین دے قرآن پاک دی اکھیاں نال زیارت کرنا بھی عبادت دے ثواب ہے. عیسائی آکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے. اللہ فرمائے نا لم یلد ولم یولد. اللہ تا والدین تو بھی پاک, اللہ اولاد تو بھی پاک. نا عیسائیو, عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا نہیں. اگلی ایت والمسیح ابن مریم, عیسیٰ علیہ السلام تبھی بھی مریم دا بیٹا ہے. مغالطہ لگی عیسائیوں نوں بغیر والد جو پیدا ہوئے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے. اس نے فرمایا نہیں. اللہ یہودیاں نوں بھی جواب دیتے تیسرے پارے وچ. اے میرے سامنے سورۃ آل عمران 3 پارا فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون. آیت نمبر 59. یہودیاں جس ویلے بی بی مریم تے تہمت لئیے بغیر خامت دے کیویں بچہ پیدا ہو گیا س معاذ اللہ حضرت مریم دا کردار حالات. اللہ فرمائے خبردار یہودیو, حضرت عیسیٰ علیہ السلام دی مثال حضرت آدم علیہ السلام والی ہے. میں اللہ عیسیٰ علیہ السلام نو پیدا کیتا ہے جس دی اماں کہے میں اللہ تا او کافر ساکاں. میں اللہ آدم علیہ السلام نو پیدا کیتا ہے جہاں ابا ہی کوئی نہیں اماں بھی کوئی نہیں. جے کر میں اللہ بغیر والد تے والدہ دے حضرت آدم علیہ السلام نو پیدا کر سکدا تا صرف والدہ وچوں عیسیٰ علیہ السلام نو بھی پیدا کر سکدا. مسئلہ کہنا سمجھ آیا؟ صرف حضرت مریم کا نام ہے قرآن پاک وچ. ابراہیم علیہ السلام دی بیوی دا ذکر نہ کوئی نہیں. حضرت موسیٰ علیہ السلام دی اماں دا ذکر نہ کوئی نہیں. حضرت نوح علیہ السلام لوط علیہ السلام دی بیویاں دا ذکر لیکن نہ کوئی نہیں. پورے قرآن پاک وچ سوائے حضرت مریم دے کے عورت دا نام نہیں. اللہ مسئلہ سمجھا چھوڑے جی میں عورت دے جسم دا پردہ ہے, عورت دی آواز دا پردہ ہے, یہ عورت دے نام دا بھی پردہ ہے. کہے خیر محرم دے سامنے عورت دا نام ذکر نہیں کرنا, عورت دے نام دا پردہ ہے. محرم بندے نو پتہ ہوئے تا ہوئے. ہوں تو بڑا عالمی ہے بندہ کیرے دکھ سناوے تھانوں. 18واں پارا تے سورت دا نام سورت النور. یہ میرے سامنے آیت نمبر 31 کھلی ہوئی ہے. فرمایا ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. خبردار مسلمان بی بی اپنی 4 دیواری وچ ٹرتے ویلے اپنے گھر دے کام کار کرے دے ویلے زور نال زمین تے پیر نہ رکھے. اگر تے زور نال زمین تے پیر رکھا اپنے ویڑے وچ متوں تے پیر وچ زیور پایا ہویا ہوے تے زیور دی آواز گھر تو باہر غیر محرم بندہ نہ سن کھنے. زیور دی آواز کا پردہ ہے. عورت حاجت عمرے تے جا رہی ہے, مرد نے اونچی آواز نال پڑھنا دے لبیک اللہم لبیک. عورت اونچی آواز نال لبیک پڑھ سی, ثواب نہیں گناہ لکھاوے سی. عورت ایسا آواز نال پڑھے لبیک تاکہ کوئی نہ سنے. عورت خارج نماز پڑھ دی پئیے. میں مثال دینا فجر دی نماز ہے. اللہ اکبر
تے اچھی آواز نال نماز قرآن دی تلاوت چکی دیس قل هو اللہ احد اللہ الصمد. اگر عورت دی نماز علی تلاوت دی آواز گھر تو باہر غیر محرم بندے سنیے عورت دی نماز ٹوٹ گئی ہے. اذان دا ٹائم ونجے مرد نوں تاں اذان دیون دی اجازت ہے عورت نوں اذان پڑھن دی اجازت نہیں کیونکہ اذان اچھی آواز نال پڑھی ویندی ہے. اور اللہ واسطے انصاف تا کرے اچھی آواز نال قرآن نہیں پڑھ سکتی اذان عورت نہیں پڑھ سکتی اچھی آواز نال لبیک نہیں آکھ سکتی گھر دے اندر زور نال زمین تے قدم نہیں رکھ سکتی تے شادیاں تے ڈانس کر کے گانے بجانے دی آواز اپنی زبان نال اچا کر کے پورے محلے نو کیویں سناون دی اجازت ہے. یہ گل سمجھ نہیں آتی پئی لوگوں کو. ڈانس ہوندے پین گانے گویندے پین پورا محلہ تے گراں سندا پیا ہے. اللہ دی رحمت کی اساں شادی شروع اللہ دی نافرمانی تو کیتی ہے نتیجہ کیویں رحمت تے برکت آسی شادی چ. نتیجہ نکلا مہینہ دو گزرا دوہاں خاندان ووٹاں پہ گئیاں تھانے لو کچہریاں توڑی نوبت آ گئی لڑائی جھگڑے شروع ہو گئے. شروع جو اساں شادی اللہ دی نافرمانی تو کیتی ہے مسئلے کوڑے ہو گئے تساں ناراض ہو ملا گئے. قال النبی صلی اللہ علیہ وسلم التسبیح للرجال والتسبیح للنساء رواہ البخاری. حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا امام نماز پڑھے دے ہوئے بھول گئے. انسان جو ہویا جرے پیچھو مرد کھلوتے جماعت ویچ مردہ نے اچھی آواز نہ رکھنا ہے سبحان اللہ تاکہ امام نو پتہ چل بجے میں نماز بھردا پیاں. مردہ نو خیال نہیں لیا عورتاں پیچھے کھلوتیاں جماعت ویچ عورتاں نے اچھی آواز نہ سبحان اللہ نہیں آکھنا وقت تسبیح ہتھاں دے اوتے ہاتھ مارے تاکہ ہتھاں دی عوام نال امام نو پتہ چل وجے میں نمازی بھلا کھلوتا. اچھی آواز نال سبحان اللہ آکھن دی اجازت نہیں گانے گاون دی کیویں اجازت ہے. ربیع الاول دے مہینے وچ میلاد دی محفل وچ نظماں پڑھ کے شعر و شاعری پڑھ کے پورے محلے نو سناون دی کیویں اجازت ہے. میری تیرے انگلیاں ویکھنیاں دوستاں عورت دے نام دا بھی پردہ آواز دا بھی پردہ نمبر 3 جسم دا بھی پردہ. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ربا قاسیات آریات مائلات ممیلات بے شمار بیبیاں بے شمار عورتاں کپڑے پاون دے باوجود بھی بے لباس ہونیاں او کیویں انہاں دے جسم تے اتنے باریک کپڑے ہونے پورا جسم وچ انہاں دے راسی اکھے نال ویکھدے پئے ہاں اتنے تنگ کپڑے انہاں پاونے پورا جسم وچ ظاہر ہون لگے سی. او دور آ گیا ہے تے عورت دا باریک کپڑے پاونا کوئی معمولی گناہ ہے تنگ کپڑے پاونا کوئی معمولی جرم تا نہیں. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمائے لا یجدنا ریحہا وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ كَذَا وَكَذَا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. باریک کپڑے پا کے تنگ کپڑے پا کے اپنا جسم بھی کھاون والیاں زنانیاں تے عورتاں 500 سال دے سفر تو آون والی جنت دی خوشبو تو ہی محروم راسن. اساں مردہ دا کوئی گناہ نہیں جو اساں باریک کپڑے خود گھر گھن کے دینے ہیں یہ پا
باریک کپڑے پاؤن والی عورت اگر گنہگار ہے، جرے مرد نے باریک کپڑے خرید کے گھر دیتے جو ہے پائے مرد بھی برابر دا مجرم تے گنہگار ہے۔ ہن حالات کیا ہے؟ ود ناخن پالش والا مسئلہ سننا ہونا، ساری ماما بھیڑا نو ان کے سنا ہونا، ناخن پالش لگی ہوئی ہے، عورت وضو کرے وضو نہیں ہویا، غسل کرے غسل نہیں ہویا، جسم نہ پاکے، قرآن پاک دی تلاوت زبانی نہیں کر سکتی، جسم نہ پاکے، جسم نہ پاکے قرآن پاک کو ہاتھ لاؤن دی بھی اجازت نہیں، جسم نہ پاکے ناخن پالش لاؤن والی عورت دا نماز نہیں پڑھ سکتی۔ تے کوئی معمولی گناہ ہے، جس ویلے جسم نہ پاکے اسی حالت موت آ گئی ہے، محلے کی زنانیاں تے عورتاں جمع ہویاں، اس نو غسل دیتا نے، ناخن پالش لگی ہوئی ہے، اس کا جسم پاک نہیں ہویا، نہ پاک جسم دا جنازہ بھی نہیں پڑھنا۔ سارے بزرگ میں نے اچھا دے سوچا مسئلہ چھوٹے یا بہت بڑے؟ سارے مستری حضرات کاریگر پینٹ دا کام کرے دیں، گڈیاں دا کام کرے دیں، پینٹ لگا ہوئے ہے، مبلیر لگا ہوئے ہتھاں دے پیراں تے، وضو کرن وضو نہیں ہوندا، غسل کرن غسل نہیں ہوندا، جتنے تک وہ پیٹ لہاویں نہیں، روغن لہاویں نہیں، جسم دی جلد توڑی پانی جتنے توڑی نہیں پہنچا، مرد جسم بھی نہ پاکے، ہمیں پرواہ نہیں۔ ہائے ہائے کیرے دکھ تے دردی، ہر دنیا کا پتہ ہے سانو، مپھلی دے ریڑ دا پتہ ہے، کھادا دا پتہ ہے، بیج دا پتہ ہے، دین دے سانو کوئی پتہ نہیں۔ پڑھ پڑھ تسبیح دنیا داری دی، تے ڈاڑی کیتی ہوئی چٹی، مسجد وچ کدی پیر نہ پاویں، نیوی قبر اندھاری ڈٹھی، مال یتیم دا ایویں کھاویں، جویں لگے ترکاری مٹھی، حافظ یارا پتہ اس ویلے چلسی، جس ویلے منہ تے آسیا مٹی۔ قرآن پاک دے لفظ آیت نمبر 31 فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ، باہر کا باہر رہ گیا اپنے گھر وچ، ابا ہے، بھائی ہے، پتر ہے، خاوند ہے، چاچا ماما ہے، میں مثال دے دا بیاں، یہ تا محرم بندے انہاں نال عورت دا نکاح جائز نہیں، انہاں تو پردہ بھی نہیں۔ اللہ فرمائے مسلمان بی بی اپنے گھر دے اندر کم کار کرے دے ویلے، اے جڑے محرم بندے ہن ابا پھرا وغیرہ اپنے سر دے دوپٹے تے چادر نال سینے نو کج کے رکھ، قرآن دی آیت ہے۔ ساریاں ماما بھیڑا میں مپھلی چڑن تے اپنے دوپٹے نو انچا کرے دیاں پچھو تے سٹا، سن دے بیٹھے ہو منظر سمجھ آ گئی ہے نا؟ ہن میں طریقہ تو نہیں آتا، میں کوشش کرے نا بھائی کو میں نیڑے رکھ بجنا گھر برتن ودیاں تھونیاں، اوکھر تے بہاری ودیاں دے دیاں، دوپٹے نو انچا کیتا۔ اللہ فرمائے سینہ کر کے رکھ کے قرآن دی آیا ہے، گھر دے کام کار کرے دے ویلے بھی سینے نو کج کے رکھاں بڑی چادر دے دوپٹے نال۔ انہاں حکمت عمل کرے دے تے ساڈا معاشرہ پاک نہ ہویا۔ اللہ دی قسم میں ہن تک برقع ویکھن واسطے بھی ترس گئے ہیں، سر تے دوپٹے نہیں رہے، جسم تے برقعے نہیں رہے، عورتاں دے چہرے بھی سامنے ہن، عورت دی آواز دا بھی پردہ، نام دا بھی پردہ تے جسم دا بھی پردہ۔
آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی حضرت جس ویلے تواڈے کول جبرائیل فرشتہ آوے تساں مینوں ضرور اطلاع کرنی ہے. آپ نے فرمایا ٹھیک. ایک دن آپ صلی اللہ علیہ وسلم فرماون گے بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبرائیل فرشتہ میرے کول آیا کھڑوتا ہی. اور حضرت خدیجہ نو تو نظر نہیں آتا. انہاں کا حضرت تساں میرے جھولی وچ سر مبارک چ رکھو تے لیٹ ونجو. آپ نے حضرت خدیجہ دی جھولی بھی سر مبارک چ رکھے تے لیٹ پین. حضرت خدیجہ نے سر تو دوپٹہ اتار چھوڑے, سر دے وال نظر آون لگے. پوچھن لگی حضرت ہن دسو جبریل کھڑوتا ہے یا واپس چلا گیا ہے؟ آپ نے فرمایا جبریل تا چلا گیا, اس دیر ہی نہیں کی جامن وچ. اچھا حضرت میں دوبارہ دوپٹہ سر تے رکھے نہیں, سر تے دوپٹہ دوبارہ رکھا نے, سر دے وال کج چھوڑے نے. حضرت ہن دسو. آپ نے فرمایا جبریل یار واپس والا ہے. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کی دی حضرت اے واقعی جبرائیل فرشتہ آئی. اگر شیطان ہوگا تو کھلوتا رہے ہا, کیونکہ جے ویلے عورت دے سر تو دوپٹہ اتر ونجے سر دے وال نظر دے پے ہوویں تا رحمت دے فرشتے نہیں کھلوندے ہوندے. ہن حالات کیا ہیں؟ عورت دے جسم دے کپڑے باریک نماز پڑھے نماز نہیں ہوندی. سر دے دوپٹہ باریک سر دے وال نظر دے پے نماز پڑھے نماز نہیں ہوندی. عورت دے بازو انہاں جھیاں تو پیچھے ہی نہ میں کیتی بیٹھا ہی میں انہاں نماز پڑھے نماز نہیں ہوندی. المیہ ہے کہ ساری ماما بھیڑا دین نہیں سکھا. مولانا انس صاحب تھا قرآن پاک کا ترجمہ پڑھے دے پیر میں ہوں سڑے میرا دل خوشی تو باغ باغ ہو گیا. مہربانی کرو ساڑیاں ماما بھیڑا بچیاں ساڑیاں انہوں نے بھیجو قرآن دے واقف تھی میں تاکہ گھر دے اندر اللہ دے دین علیہ انخلاف ہوئے انشاءاللہ پاک انشاءاللہ. وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ. آجڑی پانی پلے دے پین اپنے جانورانوں مسئلہ بھول تو نہیں کیا وہ سبق آئی. وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ. یہ مسئلہ سنانا چاہا. دیر خواہ بھائی دد پوترا پتریر مسیر ملویر پھپھیر اے پانچ رشتے انتہائی خطرناک عورت واسطے. سانو فخر نال لوگ سنے دین اپنے جماعتی جی ساڈا انہاں نال بڑا تعلق جی ساڈا انہاں دے گھر پردہ ہی کوئی نہیں. یہ تو گناہ دی گل نہیں, گناہ تے فخر پہ کرے نہیں. میرا جملہ نہیں سمجھا دوستو. یہ سارا بڑا پیار محبت سارے پردے ہی کونی جی آپس ہی آندے رہتے رہتے تو گناہ دی گل ہے. شریعت کا مسئلہ ہے. دیر تو بھی پردہ داد پوترا پترے تو بھی پردہ عورت دا, مسیر تو بھی پردہ مرویر تو بھی پردہ پھوپھی زان بھائی پھوپھیر تو بھی پردہ. رشتے کا یہ پن خطرناک کہیں پرائے بندے تو سارے گھر ہی قدم نہیں رکھنا. اکیلے جی اپنے ہوئے خطرہ کا اپنا توئے مسئلے کوڑے ہو گئے. تسا ناراض ہون لگے ہو میرے خیال میں بس کرے گا. مسئلے کا کوڑے ہو گئے. مولوی صاحب کوڑے کوڑے مسئلے ہی کر دیتے. اللہ دی قسم ہے شریعت دی پابندی کرے دے تو سارا ماحول پاک رہے گا. خطرہ پرایا تو نہیں ہوگا اپنے تو خطرہ ہے. کیرے پرائے بندے دی جرت میرے گھر وڑ پوے خطرہ تو اپنا تو ہے. یہ تو ہی آوائے تو ہی آوائے تو ہی آوائے. وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ
تزودان دو بیبیاں بکریاں کھلوتیاں بکریاں نو پاسے تے لے کے نال نہ حضرت موسیٰ علیہ السلام نے جس ویلے دیکھیا تے سوال کیتا قال ما خطبکما اے دسو بیبیو تساں پاسے تے کیوں کھلوتیاں ہو بکریاں لے کے تساں بھی پانی پلاوانا او دونوں بول پیاں کھڑ گیاں کانا تالا نسکی حتی یسدر الریاح پردیسی بندہ جتنے تونی باقی آجڑی بکریاں نو پانی پلا کے واپس نہ چلے ونجن اسا دا خود نیڑے ہی نہیں آونا انہاں آجڑیاں دا بچہ کھچا پانی اسا اپنی بکریاں نو پلاونا ہے سوال پیدا ہویا باقی آجڑی دا مرد ہے کھلوتے میں تھوڑا مرد کیوں نہیں آیا تھوڑے میں گھر دا کوئی مرد آویا بکریاں نو لے کے دونوں بول پیاں کھڑا گیا وابونا شیخ کبیر پردیسی مجبوری دی وجہ تو باہر آئیوں ہیں اگر مجبوری نہ ہوتی ایسا گھر تو باہر قدم ہی نہیں رکھنا مجبوری یہ ہے سر ابا ضعیف ہے ابا بڑھڑا ہے ابا کمزور ہے ابا بکریوں کنٹرول نہیں کر سکتا یہ ابے دے بوٹھے پہ علی مجبوری نہ ہوتی ایسا گھر تو باہر قدم ہی نہیں رکھنا مسئلہ سمجھ آیا دل دی کھڑکیاں کھولو سارے بزرگ قرآن پاؤں نال مسئلہ سمجھ آیا عورت اس ویلے گھر تو باہر قدم رکھے جس ویلے کوئی مجبوری ہوئے قرآن منن والے ساتھی اچھا دسے سن مینوں فرشتے یہ لکھ دے پے میرا سوال تہاڈا جواب فرشتے دل دہار نہیں جانتے تسا بزرگاں زبان نال آکھنے تے فرشتہ لکھنا ہے اللہ بخشے دا ذریعہ بنا چھوڑے سی انشاءاللہ اے دوہے بچیاں نوجوان لڑکیاں سوال ہور نال سننے تے جواب اونچا میں سننا چاہتا میں دعا منگسا تہاڈے واسطے اے دوہے نوجوان لڑکیاں خوشی تو باہر آئیاں ہاں یا مجبوری تو باہر آئیاں مجبوری تو ابے دے بڑھے پہ علی مجبوری ہے عورت نے خوشی تے جاونے غمی تے جاونے دکھے سکھے ہسپتال جاونے ڈاکٹر دے حکیم کو جاونے ہاتھ بھی کھاونے جا سکتی ہے مجبوری ہے تے جڑیاں بازاراں دے اندر شاپنگ ودیاں کرے دیاں انہاں دی کیڑی مجبوری ہے سارے چپ کر بیٹھے انہاں دی کیڑی مجبوری ہے اور اے مجبوری ہے بجیرا کپڑا میں لے کے آیا وہ ساری زنانی نو پسند نہیں آیا اس کا تو کو تینوں کیڑا پتہ لگدا میں آپ شاپنگ کرن ویسا واہ بھائی واہ آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان یاد آیا ہے ہنے یاد آیا پہلے سے نہیں کو نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیری عورت خاوند دی اجازت تو بغیر گھر تو باہر قدم رکھے دیے جتنے تک واپس ول کے نہ آوے اللہ دے سارے فرشتے اس دے لعنت بھیجے دے رانے نو اور کچھ پریتی کو نہیں کہ یہ بھی حدیث پاک سنے لا يدخل الجنہ آپ نے فرمایا بندہ جنت داخل نہ اسی کون الدیوس صحابہ کی دی حضرت دیوس کون ہے جنت داخل نہیں ہونا آپ نے فرمایا ہے جرے بندے نو اپنی عزت دے غیرت نہیں آندی میری تھی بھیڑ کیرے پاسے نہ دی پئیے کیرے پاسوں دی پئیے میری تھی بھیڑ کدے نال گلاں کرے دی پئیے کدے نال نہیں میرے گھر کون آ رہا ہے کون جا رہا ہے جس بندے نو اپنی عزت تے غیرت نہیں آتی آمنہ دلال فرمائے اس بندے جنت داخل نہیں ہو سکنا اسلام غیرت والا دین ہے اسلام سانو غیرت سکھائیے پردیسی بندہ مجبوری سانو باہر لے کے آئی وی ابا ضعیف تے بڑھڑا ہے بکریاں نو سنبھال نہیں سکدا حضرت موسیٰ علیہ السلام فرمائے بکریاں مینوں دیو
سارا جڑنا لا کے موسیٰ علیہ السلام کھوہ والے پاسے ٹرے سارے آجی ہسن لگ گئے ہٹو بھئی ہٹو کلہ جوان دا پیا نے اساں دا ڈاڈا بندے رل کے کھوئی چوبوں کا گڑھے دے ہیں کلہ بندہ دا پیا نے ہٹو ان موقع دے ہو بخاری شریفی حدیث ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ دے ایک پیغمبر وچ 40 جنتی جواناں دی طاقت ہوندی ہے تے ایک جنتی جوان دی طاقت دنیا دے 100 مرداں دے برابر گویا کہ اللہ دے ایک پیغمبر وچ دنیا دے 4000 مرداں دی طاقت ہوندی ہے اللہ فرمائے فسقالہما حضرت موسیٰ علیہ السلام کیری دیر لاؤنی ہے بوکا چھکے دے گئن ڈول پھرے دے گئن بکرے نو پلے دے گئن بکریاں رج کے پانی پیتا ہے موسیٰ علیہ السلام نے بکریاں انہاں نوجوان بیبیاں دے حوالے کر چھوڑیاں اے لو اپنی امانت ثم تولى إلى السل خدمت کی تینے بغیر کے معاوضے دے لفظ میرا سمجھ آئے کوئی لالچ نہیں اسد دو دے کم کرے دے لالچ ہو گئے کم ہو گئے اس نو سدے دن خدمت خالق خدمت خلق وہ دیئے جس وچ بندہ کہے معاوضے دی امید نہ رکھے جتوں معاوضہ ملے عوض ملے وہ خدمت خلق نہیں ہوندی بکریاں انہاں دے حوالے کرن تو بعد موسیٰ علیہ السلام چھان تلے بن بیٹھے اور اللہ بہتر جان دے کوئی دیوار دی چھاں آئی درخت دی چھاں آئی کوئی پہاڑ دا سایہ آئی اتھون کی عد کرن لگے قرآن دے لفظ اور رب انی لما انزلت الیہ من خیر فقیر اللہ میں تیرے درد محتاج ہوں میں فقیر ہوں اللہ میں مانگتا پردیسیاں ڈاڑی بھانا تے ڈاراتی دا سفر کر کے مصر وچوں آیا ہویا اللہ میں نو بھوک لگی ہے روٹی دا انتظام کرے ہاں مفسرین کرام نے اس مقام تے لکھا ہے چھوٹی تو چھوٹی چیز کیوں نہ ہوئے اللہ تو منگنی چاہیے دیئے اس زبان بناون والا اللہ ہے تو زبان نال حاجتاں پیش کرن دے لینگوی صرف اللہ ہے حوالہ دونوں بھی کھانا آخری پارا سورت کا نام سورت البلد فرمایا لم نجعل لہ عینین ولسانا شفتین آیت نمبر 98 میں اللہ نے انسان دی اکھیاں بھی دو بنائیاں میں اللہ انسان دے ہون بھی دو پیدا کیتے نوں لیکن لسانن دونوں ہونٹاں دے درمیان میں اللہ زبان ہک پیدا کیتی ہے مسئلہ سمجھا چھوڑا ہے زبان ہک ہے تا ہک زبان نال ہر قسم دی حاجت ضرورت پیش کرن دے لینگوی ہک کون اللہ اللہ ذرا اونچا چاہنا ہے سارا کون اللہ وڈی ضرورت ہوئے تامی اللہ دے سامنے پیش کرنی ہے چھوٹی ضرورت ہوئے تامی اللہ دے سامنے پیش کرنی ہے وڈی ضرورت دی مثالی قرآن چاہیے پئیے اے میرے سامنے رب العالمین دا قرآن حضرت موسیٰ علیہ السلام دی زبان اور رب حضرت موسیٰ علیہ السلام مد کی تھی اللہ دی بارگاہ وچ قرآن پاک دا حوالہ سنے کتنی بڑی ضرورت اور رب العالمین دی بارگاہ پیش کیتی نے
مالک کائنات دی لارب کتاب سورت دنا سورت العراف رب ارنی انظر الیک، آیت نمبر 143 ہے۔ اللہ میں موسیٰ علیہ السلام نو اپنی ذات دا دیدار کرا۔ مفسرین کرام رحمہ اللہ نے لکھے اس مقام تے اس تو بڑی حاجت اور کوئی نہیں ہو سکتی۔ جنتیاں نو جنت وچ سب تو بڑی جیڑی نعمت ملنی ہے وہ اللہ دی ذات دا دیدار ہونا ہے۔ اللہ فرمانا میرے کریم لن ترانی، دنیا وچ ان اکھیاں نال تساں میں اللہ دی ذات دا دیدار نہیں کر سکدے۔ میں سناونا یہ چاہنا ہم، ضرورت چھوٹی ہوئے ضرورت بڑی ہوئے، اللہ کا نام چاچا منا ہے، چھوٹی یا بڑی ضرورت کہنے سامنے پیش کرنی چاہیے۔ اللہ بھوک لگی روٹی دے رہا، اتھا دا میں نہ جانوں بھی کوئی نہیں، واقف بھی کوئی نہیں، اللہ مہربانی کر میں فقیر ہوں۔ میاں محمد بخش سے فرما گئے کھڑی شریف والے فرمے دن منگتے کونوں منگتا منگے تے رہے مرادوں خالی، منگتے کونوں منگتا منگے تے رہے مرادوں خالی، اس کی دینا تان محمد جرا آپوں خود سوالی۔ سارے میاں والی دے توحیدی شاعر نے آکھے ہے، پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گالے، سوکھی بولیے پننے ہی بندہ منگتا بتا ہوئے تھے میں اس کو مگر لگا جاؤں کہ مول صاحب خیر تھا ہے میں ہو رہا تو منگنا تو میرے پر منگنا ہے۔ پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گالے، منگیا کر اس تاتا تو جنو دیون دا گو والے۔ اور جملہ میرا دل دی تختیاں دے سارے بزرگ لکھ لاؤ۔ حضرت موسیٰ علیہ السلام روٹی منگتے بیٹھے، میں فقیر ہاں محتاج ہاں۔ انسان اللہ تو منگدے اپنی حاجت دے مطابق، ضرورت ہی حاجت ہی روٹی ملیا بھوک لگی ہے۔ انسان سارا میرا بات یاد نہ رہے، یہ ہی کو جملہ یاد رہ گیا، میرے سفر دا حق ادا ہو گیا۔ انسان اللہ تو منگدے اپنی حاجت دے مطابق تے اللہ انسان نو دے دے اپنی رحمت دے مطابق۔ بات جملہ دراؤن لگا، انسان اللہ تو منگدے اپنی حاجت دے مطابق، اللہ انسان نو دے دے اپنی رحمت دے مطابق۔ روٹی منگدے بیٹھے ہیں، قرآن پاک دے الفاظ فَجَاءَتْهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ، انہاں دوہاں نوجوان بیبیاں وچوں ہک آ گئی حضرت موسیٰ علیہ السلام دے کول، چھانک لے بیٹھے ہیں، اللہ کے انداز نہ لئی، اللہ فرمے دے تمشی علی استحیاء، اتنے شرم و حیا نہ لئی، اللہ نے اندے شرم و حیا نو قرآن بنا کے آمن دلال تے اتار چھوڑا۔ عورت کا سب تو بڑا زیور شرم و حیا ہے۔ نیڑے آ کے آنکھن لگی، ہون جملہ سنا ہے، قریب آ کے آنکھن لگی، قالت بی یدوکا، میرا ابا تینوں سڑے دا بھی ہے۔ میری بولی سمجھ آتی پڑی، ابا بلا رہے ہیں، اس وچ بھی راز ہے۔ میرے بھی ہے سارے دوست سر چاوڑے دے، اے نسی آکھیا جو میں تینوں بلاوڑیاں، اے گل کریا جو میں بلاوڑیاں، سونا نالے آجنیاں نو شک پہ وجے ہاں تے بی بی دہیں پردے
پردیسی نال کیا مطلب ہے نا میرا ابا تینوں بلا رہا ہے تے اجن دی گل پوری نہیں ہوئی ابے دا تینوں ویکھا ہی نہیں ملاقات ہی نہیں ہوئی ابا کیوں بلا رہے ہیں آنکھن لگی لے یجزیہ کا اجر ما سقیت لنا تے سری بکریوں نو پانی پلائے اساں جلدی گھر پہنچ گئی ہیں والد صاحب سوال کیتے اگے تا دیر نال آندیاں ہوئے اج جلدی کیویں آ گئیاں ہو اساں سارا حال سنائے ابا ایک پردیسی نو سارے تے ترس آیا ہے اس ساری بکریوں نو پانی پلا دیتا ہے اس واسطے جلدی پہنچ آئیاں ہیں میرا ابا تینوں بلا رہے ہیں جرا تے ساری بکریوں نو پانی پلایا ہے تینوں مزدوری دیونا چاہتا ہے بزرگو کیرا مسئلہ قرآن نال سمجھ آیا اگر عورت نو کہیں غیر محرم نال گل کرنی پہ منجے اس انداز نال گل کرے جو سنن والے نو کہیں قسم دا شک نہ ہوئے ایمان نال نسو اس ویلہ کہ ابا بلا رہے ہیں تینوں مزدوری دیونا چاہتے ہیں کوئی شک رہ گیا میں سبق روک چھوڑے حوالہ سو 22 پارا سورت دنا سورت الحواب اللہ فرمیندے فلا تخزان بالقول فیدمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا آیت نمبر 32 گھر دے اندر مرد کوئی نہیں زمینہ تے گئے ہوئے نا دکان تے گئے ہوئے ملازمین نوکری تے گئے ہوئے صرف عورتاں ہن گھر وچ بیبیاں تے مائیاں ہن گھر وچ کوئی غیر محرم بندہ آ گیا ہے ابے نال ملاقات کرنی اس بھائی نال پتر نال میں مثال دینا اللہ فرمائے خبردار مسلمان بی بی دروازے تے آن والے غیر محرم بندے نال نرم نرم مٹھے مٹھے لے کے نال گل نہ پئی کرے لاکی میں گل کراں کہ سخت لے کے نال گل کر بھائی دروازے تے نہ کھڑو چلا جا ابا گھر کو نہیں بھائی میرے گھر کو نہیں بیٹھا دروازے تے نہیں کھڑونا واپس چلا جا اللہ سخت لے کے نال کیوں عورت گل کرے غیر محرم دروازے تے آن والے نال اللہ فرماتے ہیں فَيَدْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ مسلمان بی بی تے مٹھے مٹھے لے جنال گل کی دی دروازے تے آن والے نال متا اس دے دل وچ تیرے متعلق غلط خیال پیدا نہ ہو ونجے وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا لمبی گل بھی نہ کرے مختصر گل کر چھوٹی چلا مت بھائی دروازے تے نہ کھڑو پتر میرے گھر کو نہیں اگر تے دروازے تے آن والے نال لمبی لمبی گل شروع کر دیتی حال حوال بناونے شروع کر دیتے مطلب محلے والے نال والے پڑوسیوں کو شک نہ پے ونجے اے پرایا بندہ اتنی دیر ہو گئی ہے اس دروازے دے کیوں کھلوتا ہویا ہے شریعت کا مسئلہ ہے شک والی جگہ تو ہی بچنا ہے جملہ تو میں سناؤں ہے تسا ناراض ہو میں سو جملہ میں سناؤں ہے دروازے تے بندہ ہے ساری ماما پھیڑا دن بھائی تو گھر آوان میں تینو لسی پلاواں اب ویسی تو گھر پہنا میں تینو چاہ پلے دیا اے نہیں آکھنا میری اماں میری بہن اے نہیں آکھنا تو بیٹھا بھی پہنا بیٹھا کھول لے دیا اے نہیں آکھنا ایمان نال دسو سارے لوگ اچھا دسو چاہ یہ مسئلہ میں نے اپنے یا قرآن نے کھولی بیٹھا میں دوستوں حدیث پاک سننا ہونا رمضان شریف کا مہینہ آئی آپ صلی اللہ علیہ وسلم تے کہو بیٹھے مسجد نبی شریف تے بالکل نال حجرہ آئی آپ
دی گھر والی بی بی صفیہ رضی اللہ تعالیٰ عنہا مسجد اندر آ گئی، ادھی رات دا ٹائم آئی، کوئی ضروری گل کرنی ہس، آپ صلی اللہ علیہ وسلم نال گل بات کی تیس، جس ویلے جاون لگیے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال ٹر پے، سہن وچ کھلو کے اپنی بیوی نال گل بات کرے دے کھلوتے نال رستہ ہائی، دو صحابی گزرے ہوئے رات دے ٹائم، انہاں دیکھے اللہ یہ تو حضور صلی اللہ علیہ وسلم کے عورت نال گلا کرے دے کھلوتے مسجد وچ ادھی رات دا ویلے، او دونوں ترکھے ترکھے قدماں نال ٹر پے، آپ صلی اللہ علیہ وسلم ویکھدا فرمایا الا رسلکما، اگے نہیں جانا اسے ہی کھلو بنو، دونوں کھلو گئے، آپ نے فرمایا کان کھول کے سن لو، جیری عورت نال میں گلاں کرے دا کھلوتا ادھی رات دے ٹائم مسجد وچ میری اپنی گھر والی ہے، دونوں حیران رہ گئے، حضرت تساں یہ گل کیوں سان دسیے میری اپنی بیوی ہے؟ آپ نے فرمایا ان الشیطان یجری من الانسان مجرى الدم، شیطان بندے ایویں چلدا تے ٹردا ہے جے بندے دا خون چلدا تے ٹردا ہوندا ہے، میں کہ تانوں دس چھوڑا مت کرے دل شک نہ ونجے، پتہ نہیں حضور کیڑی عورت نال گلاں پہ کریندے ہن۔ ساریاں ماواں بھیڑاں شاپنگ کرویندیاں، دکانداراں نال گپاں شروع ہوئی، ایک کپڑا پسند نہیں فلانا بھی کھاوے آنے فلانے دا کی ریٹ ہے فلانا کر ایک کام تے ایک جتی تے ایک میک اپ دا سامان، ناراض ہو گئے انہیں گل نہیں، بازار بھرے پہ سارے عورتاں نال، نہ سر تے دوپٹہ ہے نہ جسم تے برقع ہے، چہرے تے پردہ نہیں، کہہ میں نقص کر کیوں رحمت تو محروم تھی گئے ہیں؟ گھر گھر فساد ہے، گھر گھر جھگڑے، پھرا پھرا دا دشمن ہے، اولاد والدین دی نافرمانے، اللہ دی رحمت جو سارے تو منہ موڑ گئی ہے تو ایک نتیجہ تو نکلنا آئی۔ بی بی آ کے آنکھن لگی میرا ابا تنوں بلا رہے ہیں، سبق بھول گیا، سبق بھول گیا تے کیوں بلا رہے ہیں جو سیاہ کا اجر ما سقیتنا، تے بکریاں نو پانی پلایا ہے تینوں مزدوری دیونا چاہتا ہے، چل میرے نال۔ حضرت موسیٰ علیہ السلام چلن لگے، مزدوری دے لالچ وچ نہیں، خیال کرے مزدوری دے تمہ وچ نہیں، اس نیت نال ٹرے پیچھو دشمنوں دا جو خطرہ ہے اللہ کرے کوئی پناہ دا مکان مل ونجیا، لیکن قانون ہے راہبر تے رہنما ہمیشہ اگے ٹردے ہوندے، موسیٰ علیہ السلام دا رستے دا پتہ ہی نہیں، نہ واقفن ان ٹرنا تو اس بی بی نو اگے چاہیدہ ہے، سمجھو تا اس نوجوان بی بی نو اگے ٹرنا چاہیدہ ہے، راہبر جو ہے قربان منیا عقیدہ رکھنا میں سمے سارے دوستاں مرد دم تک اللہ دا پیغمبر نبوت تو بعد بھی گناہ تو پاک ہو گئے، نبوت تو پہلے بھی گناہ تو پاک ہو گئے۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا نا تو اگو ٹری میں پچھو تیرے ٹرا، مطلب میں موسیٰ علیہ السلام دی تیری وجود تے نظر نہ پیمنے، اگو میں ٹردا تو میرے پچھو ٹرتے میں نو رستہ دسیا، قربان بنیا۔ مسئلہ سن گئے نو سارے ساتھی، اماں نالے ہمشیرہ نالے بیوی ہے بچی ہے، میں مثال دینا، عورت نالے مرد اگے ٹرے عورت پیچھے ٹرے، چھوڑ دے بیٹھے ہو ہسپتال جاوڑے خوشی ہے غمی ہے دکھ سکے مرد اگے ٹرنا چاہیے، ہن حالات کے بن گئے، بساں چل دیاں پئیاں ہائی ایس تے کوچاں چل دیاں پئیاں، ڈرائیور دے نال عورت بیٹھی ہے، بیوی سواری،
عورت تو پیچھے ہونی چاہیے. لوگ کاراں تے چلے دے, موٹراں تے چلے دے, فرنٹ سیٹ تے عورت بیٹھی ہوئی ہے. ہوں تو ایمان نال دسو عورت کا مقام اگے ہے کہ پیچھے؟ چپ کر رہے ہو, اگے ہے کہ پیچھے؟ اگے تو مرد ہوئے نے. موسیٰ علیہ السلام فرمایا میں اگے ٹردا تو میرے پیچھے ٹر تے مینوں رستہ دسیا. یہ سوال نہ کرے. اما جو میرے نال اگو ٹرے پئی, ہمشیرہ جو میرے نال اگے ٹرے پئی, میری بیوی جو نہ آلے, بیٹی جو نہ آلے اگے ٹرے پئی, میں پیچھے ٹردا نانا. اگے اما ہے, بیوی ہے, بہن ہے, بیٹی ہے, اگے او ٹری, بندہ پیچھے ٹرا. ویکھن والا نو کیا پتا, متا ویکھن والا نو شک نہ پے وجے اے بندہ عورتاں دے پیچھے کیوں جا رہا ہے. شریعت دا مسئلہ ہے, شک والی جگہ تو بھی بچنا چاہیے. ہاں نہ کرو, مسئلہ سمجھ آ گیا؟ تو اگو نہ ٹر, پیچھے ٹر, میں کو ٹرتا ہوں. چل پین فلما جاؤ وقص علیہ القصص. دیکھو نا چھوٹا جتنا قصہ آئیتے مسئلے بچ کتنے ہیں. اللہ ایمان سے قصے بیان کیتے, بندہ عبرت پکڑے, سبق حاصل کرے. انہیں قصہ میں سنانا چاہوں تو 2 منٹ کا قصہ آئی لگے نا, مسئلے بچے اللہ مسئلے سمجھانا چاہتا ہے. فلما جاءه وقص عليه القصص, موسیٰ علیہ السلام پہنچے مشہور حضرت شعیب علیہ السلام, اللہ بہتر جان دے. موسیٰ علیہ السلام سارا حال سنایا. انہیں میرے قتل دے مشورے تھی دے بیان دے میں اتھو نکل آیا. قال لا تخف نجوت من القوم الظالمین. موسیٰ علیہ السلام حضرت شعیب علیہ السلام فرمان لگے فکر نہ کر, اس مدین دے شہر وچ فرعون دی حکومت نہیں چلدی, تو ظالم قوم تو بچ آئے ہیں. جیری نوجوان بچی موسیٰ علیہ السلام نو نال لے کے آئی, او بول پئی قالت احداہما یا ابت استاجرہ ان خیر من استاجرت القوی الامین. ابا اساں بڑیاں ہو گئیاں ہیں, اساں جوان ہیں, مجبوری تو باہر میں یہاں سے جو تو کمزور تے بڑھڑا بننا ہے. میرا مشورہ اے وے اس جوان نو مزدور چا رکھ, بکریاں بھی چرے سی, پانی بھی پلے سی, سارا گھر تو باہر نکلنا مناسب نہیں. ابا مینوں اس جوان پردیسی وچ 2 کمال نظر آئے. پہلا کمال القوی, بڑا طاقتور ہے, طاقت دا پتہ چلا ہی خود اپو کا چھکن نال. سبق یاد ہے نا, 10 بندے چھکے دن کلے جوان ڈول کھچ کھچ کے پانی پلایا ہے. طاقت بھی بڑی ہے تے نمبر 2 الامین, امانت دار بھی ہے. آپ اگو ٹرے مینوں پیچھے ٹرایا س. حدیث پاک مینوں یاد آئی, آپ صلی اللہ علیہ وسلم دی 2 بیویاں آپ دے نال بیٹھیاں ہوئیاں. عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ دے پہن نبی نہ صحابی. آپ نے فرمایا احتجبا منو پردہ کر لو, جلدی کرو پردہ کرو. نبی نہ صحابی نبی ہے. وہ دونوں حیران ہو گئیاں, حضرت وہ تا نبی نہ ہے, سانو دیکھ نہیں سکتا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فلا تبصرانی, او نہیں دیکھ سکتا, تساں تے دیکھ سکدیاں ہی وے. جویں مرد واسطے مسئلہ غیر محرم عورت نو ویکھنا حرام ہے, انہیں عورت واسطے ہی مسئلہ غیر محرم مرد نو ویکھنا حرام ہے. فوتگی ہوئی, ساریاں ماما بھیڑا برکے جا کے تے بھج پئیاں فوتگی والے گھر وچ, کہ مینوں منہ تے بھی کھاوا. میری اماں, میری بہن, فوت ہونے والا غیر محرم ہے, ان کا چہرہ موت تو بعد ویکھنا ہی تیرے واسطے حرام ہے. افسوس واسطے جا, تعزیت کر, میت غیر محرم ہے, منہ نہیں ویکھنا.
حضرت شعیب علیہ السلام بول پے تو میں نو مشورہ دے دی جو مزدور چ رکھ میرا ارادہ بن گئی کالا انی اريد ان انكح احدى ابنتي هاتين الان تاجرني ثمانية حجج فإن أتممت عشرا فمن عندك وما أريد أن أشق عليك ستجدني إن شاء الله من الصالحين. بیٹی میرا ارادہ بن گیا اپنی دو بیٹیاں وچوں ایک دا اس جوان نال نکاح چا کراں. سانو تے شرم تے غیرت آندی ہے میں کہ دیندار بندے نو آکھاں میں تینوں بچی دا رشتہ دینا سانو تے غیرت آندی ہے. میں اپنی ہمشیرہ دا تینوں رشتہ دینا بندہ دیندار متقی ہے. حضرت شعیب علیہ السلام فرماون لگے میں تینوں بیٹی دا رشتہ دینا. سن دے بیٹھے ہو کوئی متقی بندہ پرہیزگار دیندار مل ونجے اس نو رشتے دی آفر کرنا نبیوں دی سنت ہے. یہ غیرت دی گل نہیں اتنا غیرت دا سوال نہیں اٹھاونا. آج سال بکریاں چرا جڑا سال بکریاں چرا تو تیری مہربانی جیری میں تینوں مزدوری دیواں او حق ماری جس نو چلے. اسا کے کرے دے شادی ہوئی 20,000 حق مارے تے حق مار معاف چا کرے بی بی اکھا میں معاف کیتا ہے ایویں اودے آکھن نال خامت تے حق مار دا پیسہ حلال نہیں. 2 کلے زمین دے میرے حصے وچ 1 کلہ زمین دا ہمشیرہ دے حصے وچ آیا ہے. ابا فوت ہو گئی میں اپنی بہن نو آکھیا میں نو چدے میں اس کے چلو میں تینوں دیتا ہے اس زبانی آپ چھوڑے بھائی کلہ زمین دا تیڈا ہوئے اے بھائی واسطے کلہ حرام ہے ساری زندگی حرام کھاندا راسی. سن دے بیٹھے آج سارے ناراض لوگ مصاب والے جو مولوی صاحب مسئلے کوڑے کوڑے شروع کی تھی بیٹھے بیوی نو حق مار میں دے چھوڑے اے پیسے ہی نہیں تو مالے کے ہفتہ گزرے مہینہ سال اسا کے حق مار دے پیسے میں واپس سے دے دیا ہن خامت تے حلال ہے. قلعہ زمین دا میں ہمشیرہ دے نہ کرا چھوڑے انتقال ہو گئے رجسٹری ہو گئی ہے ہفتہ مہینہ سال گزرے اسا کے بھائی میں تینوں زمین واپس انتقال کرا دے دیا رجسٹری کرا دے دیا واپس لے لے ہن پھر آتے حلال ہے. سن دے بیٹھے ہو. حضرت موسیٰ علیہ السلام نے شعیب علیہ السلام دے سامنے گل کی تھی کہاں ذالک بینی و بینک ایما الاجلین قضیت فلا عدوان علی واللہ علی ما نقول وکیل. تھوڑا میرا معاہدہ ہو گیا 8 سال بکریاں چراواں میری مرضی 10 سال چراواں میری مرضی جیری مزدوری بڑی حق ماری چلے ساں ٹھیک ہو گیا. اللہ کریم نگران ہے جنہی گلہ پہ کرے دے معاہدے علیاں. موسیٰ علیہ السلام روٹی منگی ہے جملہ میں نے یاد کرو انسان اللہ تو منگ دے اپنی حاجت مطابق اللہ انسان نو دے دے اپنی رحمت مطابق. موسیٰ علیہ السلام روٹی منگی ہے اللہ روٹی بھی دے چھوڑی پکاون والی بھی نال دے چھوڑی. قصہ تمہیں سنائے چند مسئلے سنائے اللہ مغنی توفیق عطا فرماوے. آخر دعوانا